کی سمجھ آ رہی ہے بھائی؟ انشاءاللہ آئے گی اگلی حدیث سنے حضرت تو جو فرمایا دے میں دس رہا ہوں کہ چنگے لوگوں دی مجلس، چنگے لوگوں دی محفل، چنگے لوگوں دی دوستی، چنگے لوگوں نال یاری اللہ دی قسم بڑے نفع مند دیجے۔ اللہ اکبر کبیرہ غور فرمایا جے کہ میں حدیث پھر صحیح بخاری پڑھ لگا اور امام بخاری نے یہ حدیث صحیح البخاری اندر کئی بار نقل کی تھی، بار بار نقل کی تھی حدیث کی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں صحابہ یذلہم اللہ تعالی فی ذلہ یوم لا ذل الا ذلہ۔ ترجمہ سنیا جے، ترجمہ سنیا جے، روایت بڑی لمبی ہے۔ آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا جب نفس و نفسی دا عالم ہوئے گا، سورج سوا نیزے تے آیا ہے، شمیل تانبے دی بن گئی ہے، ماں نے جنم دین والے بچے کو چھوڑ دیتا ہے، بچے کو ماں دا نہیں پتا، ماں نو اپنے بچے دا نہیں پتا، بھائیاں نو بہناں دا نہیں پتا، بہناں نو بھائیاں دا نہیں پتا۔ اللہ اکبر، یار یارہ نو چڑھ دین گے، یہ بھی گل میری نہیں کہ رب دا قرآن دے دیواں پارا ہے، پر میں اشارہ دینا چاہنا تو جو کرے آجے۔ اللہ اکبر کبیرہ، آقا فرماتے ہیں سات قسم دے ایسے بندے ہوں گے جنہاں نو اللہ اپنے رشتہ سایہ عطا فرما دین گے۔ انہاں وچوں جڑی گل میں دسنا چاہنا او لوگوں چنگیاں بندیاں دی یاری دنیا تے بھی فائدہ دیندی ہے، زمین تے بھی فائدہ دیندی ہے، کل میدان معاشر تے بھی فائدہ دے گی۔ چنگیاں بندیاں دی یاری تے اللہ واسطے یاری، چنگیاں بندیاں نال یاری تے اللہ واسطے، مطلب دی یاری نہیں۔ چنگے بندے نال یاری ہوئے تے ہوئے، مطلب دی وہ بھی یاری کوئی نہیں۔ اور گل سمجھ آ رہی ہے؟ جی اسی کرنے ہیں ووٹ لینے ہونا تے یقین جانو سکی ٹالی کھڑی ہو نہر تے بھلیکھا پے دے تے جڑا امیدوار ہوتا ہے اونوں بھی دو ہاتھ نال کام کر دیتا ہے۔ کرتے کہ نہیں؟ بولو کرتے ہو ہیں؟ کرتے کہ نہیں؟ ہر بندے نو پنڈ دے جنوں کمزور سمجھدے نا اپنی زبان وچ میں نہیں کہندا جو کمی کہندے نا یہ ساڈا کمی ہے، اونوں بھی جا کے جو صاحب کی حال ہے ہیں؟ مطلب ہے نا کہ سلام مطلب نکل گیا پھر تواڈا مر بھی جائے اسی اور بولو میں تواڈے معاشرے دینا، میں جو گل میں سچی سمجھنا میں کر دینا اللہ دے فضل رحمت نال۔ پھر اسی سیاسیاں نے نا اے تعلق دے سلام ہے، تعلق دے سلام نہیں، مطلب دے سلام نہیں۔ جدوں الیکشن چ رہ گیا 1.5 مہینہ پھر سیاسی امیدواراں نے نہ کوئی نہیں چھڑنی نہ کوئی جنازہ چھڑنا ہے، جے کوئی بیمار ہے کہ ہسپتال بھی جانا ہے، کی خیال ہے؟ تے جدوں الیکشن گزر گیا پھر تہاڈا حال پوچھنا اینوں آندے مطلب دا سلام، مطلب دا تعلق نہیں۔ یاری ہوئے اللہ واسطے، تعلق ہوئے دو گلاں تو جو کرے آج فائدے بھی بیان کر رہے ہیں، تعلق ہوئے، یاری ہوئے، دوستی ہوئے، ایک تے اللہ واسطے ہوئے تے ایک نیک بندے نال ہوئے، فائدہ کی ہے۔ آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا تو کوئی سائبان نہیں ہوئے گا، کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اپنے عرش دا سایہ نصیب کر رہے گی نانو۔ آقا فرماتے ہیں برجلانی تحابا فی اللہ اجتمع علیہ وتفرق علیہ، دو بندے جنہ دی یاری اللہ واسطے، حدیث صحیح بخاری، جنہ دی یاری اللہ واسطے تے چنگے دوویں نیک بندے نے تے یاری بھی رب واسطے لائیے، اللہ قیامت والے دن انہاں بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب کر دین گے۔ میں دس رہا ہاں اور نیک بندیاں دی یاریاں، نیک بندیاں دے تعلق دنیا تے بھی فائدے دیندے نے تے نیک بندیاں دے تعلق جڑے نے کل قیامت والے دن بھی، کل قیامت والے دن بھی۔ میں تینوں خدا دی قسم کہندی حدیث نال لگا تہاڈا ایمان تازہ ہو جائے۔ حدیث نبی پاک دی ابو داؤد شریف دی، اے تے میدان معاشر تک بیان ہن میں تینوں جنت وچ لے کے چلیا نال نال آیا جڑا توجہ کریا چنگے بندے نال یاری، نیک بندے نال، نہیں تے برباد ہو جاؤ گے۔ کچھ ہو گئے ہاں رہندے کہندے بھی ہو جاواں گے جے چنگیاں لوگاں کول بیٹھ کے اپنی اولاد نوں نہ روکیا تے۔
میں ماپے روندے ویکھے تہجد پڑھ کے رب دے سامنے گڑ گڑاندے ویکھے میں ماپے ہاتھ چک کے رو رو کے دعا کردیا ویکھے یا اللہ میں اپنی 50 60 70 سال دی زندگی بڑی سونی گزاری ہے اللہ نے میرے سر تے کٹا پہ گیا میری چٹی پگڑی رڑ گئی ہے ایک پتر دی وجہ تو وجہ کی ہے اور گندیاں یاراں کو جا کے بیٹھا سی اور گندی یاری بندے نو برباد کر دیندی ہے خاندان نو برباد کر دیندی ہے تے چنگی یاری دے سبب سن رہے ہو اللہ بڑے گناہ گاراں نو اور رب دی جنت تو مہنگی چیز بھی کوئی ہے اور رب دی جنت تو کوئی اچھی چیز بھی ہے اور رب دی جنت رب عطا کر دے نے تے چنگیاں مجلساں دی وجہ تو عطا کر دے کئی نشانہ اور سنیا تے ذرا میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے نے قیامت دا دن فیصلے ہو گئے نے جنتی کیڑا ہے تے جہنمی کیڑا ہے رب نے جنت دے 100 درجے بنائے نے ایک جنت ایک درجے تے دوسرے جنت دے درمیان فاصلہ جویں زمین تو لے کے آسمان دا فاصلہ ہے اینی بلندی ہے تے 100 درجات نے ہم تو جو کرے آگے جنت دے فیصلے ہو گئے اللہ تعالیٰ پاک دے نبی فرماتے ہیں میری گل تے غور کرے آگے ذرا ایک ویلا ایسا آئے گا اے جنتی یار جڑے نے دنیا تے تعلق رکھن والے دنیا تے کٹھے بہن والے دنیا تے جناب اپنے آپ نے ایک دوسرے دے دوست کہلوان والے ایک دن ایسا آئے گا اے اپنے رب کول چلے جان گے غور کرے آگے ذرا جا کے عرضا کرن گے یا اللہ سانو یار نہیں دس دے جنہ دے بغیر دنیا تے نہیں رہا جاتا حدیث پاک ہے یا اللہ اسی بیٹھ کے گلاں کر دے یا اللہ اسی بیٹھ کے دکھ سکھ کر دے عرش والیا ساڈے او یار نظر نہیں ہوندے تیرا فلاں یار کتے اللہ اکبر کبیرہ نبی پاک فرماندے نے اللہ پاک فرمان گے تانوں دنیا والے یار چاہیے نے اللہ پاک فرمان گے یار تواڈیاں نیکیاں زیادہ تواڈے اعمال زیادہ میں تانوں عزتاں عطا کر چھڑیاں نے تانوں اعلی درجات تے فائز کر چھڑیا ہے تے جڑے تواڈے فلاں یار نے انہاں دے اعمال تھوڑے انہاں دی نیکیاں تھوڑیاں او تے جناب نچلے درجات دے اندر نے تے او تواڈا مقابلہ کیویں کرن اے کہن گے یا اللہ تسی آپ ہی تے آکھے ہے جنت تے جیڑا بندہ جیڑی گل کہے گا او دی منی جائے گی تو جو ہے بھائی اللہ پاک فرمان کے جاؤ بے شک تواڈے درجات کتنے بلند کیوں نہیں تے او تواڈے یار جڑے تھوڑے عملاں دی وجہ تو نچلے درجات اندر نے جاؤ میں تانوں اجازت دینا اپنے یاراں نوں بازواں تو پکڑو جڑے درجات میں تانوں فائد کیتا ہے انہاں درجات میں تواڈیاں یاراں نوں بھی کر دیاں گا میرا خیال ہے میں جمعے دے اندر پورا گھنٹہ روایتاں بیان نہ کرا جے جناب تسی ٹائم نال آئے ہوندے میں ایک حدیث ہی بیان کر دیندا اور دنیا والے ہو اللہ ذوالجلال دی قسم ہے جنت دا ایک درجہ بڑا قیمتی ہے زمین و آسمان دے سارے خزانے مل کے جنت دے وچ جڑی بیری ہو دے تے بیر دا مقابلہ بھی کی خیال ہے نہیں کر سکتے اللہ فرمان کے جاؤ جڑے تواڈے یاراں نے تھوڑے اعمال کیتے نے جاؤ بازو تو پکڑ کے انہاں نوں بھی اپنے نال لے امام ابن جوزی نے بڑی پیاری گل کی تھی حدیث بیان کرتے سوچو کرو بھائی اے حدیث بیان کی تھی نا امام ابن جوزی رحمہ اللہ نے تے رو پے اللہ حدیث بیان کرتے رو پے رو کے کہنے لگے اور میرے مقتدیو اج میں بھی کہنے لگا میں سمجھنا میں تواڈے سارے تو زیادہ گناہگار ہاں امام ابن جوزی روندیاں دے نے اور میرے جناب شاگردو اور میرے مقتدیو میں تواڈے اگے ایک ریکویسٹ کرتا ہاں امام ابن جوزی آندے نے کہ کل قیامت والے دن تواڈے کسے جو بھی رب ایک نو اللہ درجے تے فائز کرے تے میرا نام ضرور لے آ جائے مینوں بازو تو پکڑ کے اللہ درجے تے ضرور لے جایا جائے فتح قربانے ہو
सल्लल्लाहु अलैहि वआलैहि वसल्लम। इते चंगियां यारां दी गल कर रहे हैं ना, सही अल बुखारी चो गंदी यारी ते गंदियां दोस्तां दी एक मिसाल दे दियां कि यार भाई दे दिया ना एक मिसाल ताकि गल समझ आ जाए। ऐ तो मैं दस रहा ना चंगियां लोगां नाल, चंगियां आलम लोगां नाल, जिन्हों अल्लाह दे वली समझदे हो उन्हां लोगां नाल ताल्लुक रखोगे, अल्लाह वास्ते मोहब्बत करोगे, कल जन्नत ते चले जाओगे, रब रिश्ते साए अदा कर दे। ते जे तुहाडियां ताड़े ताल्लुक होए, तुहाडियां यारियां होईयां गंदियां लोगां नाल, ते फिर भावें तुहाडे घर रब नबी भी पैदा कर दे, बड़ी वड्डी गल कर लगा ते बगैर दलील दे नहीं। जे तुहाडा ताल्लुक है गंदे लोगां नाल, मुशरिक लोगां नाल, ते तुहानू तौहीद दी समझ नहीं आएगी, भावें तुहाडे घर अल्लाह नबी पैदा कर दे। अल्लाह ए नुकसान जे मेरे आका इंज करके ना लोगां नू कलमा तौहीद दी दावत दे रहे ने ते नबी दे सगे चाचे, मेरे वाले को भाई नबी पाक दे सगे चाचे अबू जाल, अबू लहब, एवें ते इन्हां दे यार ने उतबा, शैबा, उमैया बिन खलफ, ऐ ने इन्हां दे यार ते यार ने कंधे। मैं शुरू में बंदे बाहर जाए नहीं पता लगाया, मैं शुरू में अर्ज कीता सी कि नबूवत तो पहले सैयदना सिद्दीक अकबर दी यारी आमिना दे लाल नाल है, ते इधर नबूवत दा ऐलान होया है, उधर इस्लाम कबूल कर लिया, ते नबी दे चाचियां दी यारी है गंदियां लोगां नाल। और गल समझ आ रही है ना, नबी दे चाचियां दा ताल्लुक है गंदे बंदियां नाल, मुशरिक लोगां दे नाल। ते मेरे आका तरले भी करते रहे, कीते कि नहीं? मेरे आका चाचियां दे अगे रोंदे भी रहे, तरले भी करते रहे, पर यारी गंदे लोगां नाल है। नबी दे चाचियां कलमा नहीं पढ़िया, नबी दे चाचियां कलमा नहीं पढ़िया। फिर मैं जो बात अर्ज कर रहा और दुनिया वाले हो ये ते बाप नेक दी गल करते हो, दादे नेक दी गल करते हो, मां नेक दी गल करते हो, फलाने दा बाप बड़ा नेक ते बड़ा चंगा पर औलाद चंगी नहीं निकली, गंदियां यारां कोल बैठ के खराब हो गई। और तू ते उम्मती दी गल करना है, मैं ते तेनू नबियां दे नबी दी मिसाल दे दी है। बंदे दा ताल्लुक गंदे बंदे नाल होए, घर दे विच नबी भी पैदा हो जाए, अल्लाह दी कसम है और गंदी यारी गंदी दोस्ती बंदे नू सुहा कर देती है, जलीलो ख्वार कर देती है। इधर बिलाल हबशे जो आने वाला, गंदे यार छड़ के आने वाला, गंदियां यारियां छड़ के आने वाला, पता नहीं समझ आ रही है कि नहीं, मैं तो कोशिश कर रहा। इधर सुहैब रूम दे गंदे यार छड़ने वाला, रूम दे मुशरिक छड़ने वाला आ गया महबूब दे कोल, अल्लाह दी कसम है जन्नत दा मेहमान बन गया है। गंदे यार गंदे दोस्त बंदे नू बर्बाद कर देने के नहीं। गल समझ आ रही है, मैं तरला करना चाहना, मैं गल समझाना चाहना, मालिक दी तौफीक नाल यारी लाओ ते चंगियां लोगां नाल, यारी लाओ ते नेक लोगां नाल। फायदा की है? मैं तुहानू को होर फिक्र देनी चाहना ते तवज्जो करो ते गल मकाना नहीं चाहना, एक फिक्र देना चाहना। चंगे यार दुनिया ते भी चंगे हुंदे ने, चंगे यार तेरी मैयत मौलवी साहब दे अगे पई है उदों भी चंगे हुंदे ने। किवें भला? चौथी चाके दे ना शौकत अड्डे दे नाल भाई अमजद ने उन्हां दे वालिद साहब दा नाम भुलिया होया, बड़े बुजुर्ग ते बड़े ने। मैं मकसद वास्ते इमाम बुखारी वास्ते उशर लैण वास्ते हमेशा जाता सा ते बड़ी खिदमत करनी, एक गल करनी होना मैं दसना चाहना चंगियां लोगों दे नाल ताल्लुक दा फायदा की है। ते मैनू पता होना जदों भी मैं जाना तो उन्होंने पता मैनू की कहना, फरूकी साहब यार मेरी इक्को हसरत है होर कोई भी नहीं, जदों मैं मरा ना मेरे जनाजे ते तुहाडा पूरा मदरसा पूरे असातिज़ा ते पूरे तलबा ते कुरान ते कारी आके मेरा जनाजा पढ़ा। यार मैनू होर कोई हसरत नहीं, जदों मैं फौत होवां ना ते मेरे जनाजे विच रब दे कुरान दे कारी होण, रब दे कुरान दे हाफिज होण ते उलमा होण। ते मैं कहा जी जे तुहाडी ये ख्वाहिश है इस वास्ते साडे नाल प्यार करदे हो,
میرا اللہ اسباب ضرور پیدا کر دے. وقت گزریا، فوت ہو گئے، مرنا تو سارے نے مرنا ہے کہ نہیں، یہ فوت ہو گئے. انہوں نے ایک بھتیجے مولانا محمد اسلم صاحب صاحب عالم دین نے یہ پڑھتے سن جامعہ سلفیہ. فوت جب ہوئے نا تے اعلان ہو گیا، اللہ دی قسمیں اللہ نے سبب پیدا کیتا. کیونکہ میں مدرسے نے دسیا ہوا سی کہ انہوں دی وصیت ہے کہ میں اتنے ہوا پھر بھی نہ ہوا تے پھر بھی میں قدرت اسلام آباد سے میں متقی واسطے گیا، میں جنازے تے نہ پہنچ سکیا. وہ تو گڈی کروا کے پورے اساتذہ دے پورے طلباء تے قرآن دے قاری سارے آ گئے. ادھر جناب انہوں دے سگے بھتیجے جامعہ سلفیہ پڑھتے سن، انہوں پوری بس کروائی. مدرسے دے سارے اساتذہ بھی آ گئے، مدرسے دے سارے طلباء بھی آ گئے. تے جنازے دے اندر ڈیرے تے بیٹھا ایک فقیر بندہ، اللہ دا مسکین بندہ، اللہ ذوالجلال دی قسمیں درجہ دے حساب نہ رب نے قرآن دے قاری بھی جنازے اندر شامل کر سکے نے، دین دے عالم بھی شامل کر سکے. اور لوگوں میں جو فکر دینا چاہنا میں کہتے واسطے گھنٹہ پورا کلپ رہا تھوڑے اگے کہ چنگے لوگوں نال تعلق بناؤ. بھائی اپنے جنازے واسطے انہاں لوگوں کو تیار کرو جنہاں نوں جنازے دیاں دعاواں ہوندیاں نے. اپنے جنازے واسطے انہاں لوگوں کو تیار کرو. آ دیکھو نا چاچا دی نظر صاحب اللہ جی تے لیٹے نے، کروڑا رحمتاں نازل فرما. میرے نصیبہ سے جنازہ نہیں سی، مجھے آج تک افسوس ہے. اور یقین جانو علماء نے شرکت کی تھی. اس تو بعد کئی جگہ تے بڑے بڑے 3 روزہ اجتماع اندر اللہ کی توفیق نہ میں بھی تذکرہ کیتا ہے کہ اللہ کا گھر بنایا. بھائی محمود کو پوچھو، میں بیگم کوٹ جلسے تے نہیں گیا. مولانا اکرم شہزاد صاحب نے ہزاراں دی تعداد وچ سینکڑوں علماء سن، اوتے تذکرہ خیر ہویا تے بابا دی نظر دا ہویا. دین نال محبت سی، اللہ دے گھر نال پیار سی، علماء نال محبت سی. لوگ تذکرے کرتے نے اور چلدیاں جو میں بھی تذکرہ کیتا ہے کئی مہینیاں تو بعد یاری لاؤ تے چنگیاں لوگاں نال. اللہ نے اس بندے واسطے فیصلہ آباد تو کی پورے پنجاب دے طلباء کیڑے علاقیاں دے پڑھتے سن، اللہ نے جنازے جمع کر چھڑے. تسی جنازے ویندے ہو. اور میں جڑی گل کرنا چاہنا یار، جنازے واسطے کوئی قرآن دا قاری نہیں تیار کیتا؟ کیا اپنے جنازے واسطے کوئی عالم دین نہیں تیار کیتا جیڑا کہے کہ فلاں بندہ فوت ہو گیا، یار میرا یار تھی، میں ہر حال جانا. کیا اپنے جنازے واسطے کوئی اللہ دا عبادت گزار بندہ موحد بندہ بھی تیار کیتا جیڑا کہے فلاں جو عیسیٰ فوت ہو گئے، یار بڑے چنگے میرے دوست سن، میں ضرور جاواں گا، میں جا کے انہاں واسطے قبر تے بھی دعا کراں گا، میں جنازے بھی دعا کراں گا. کنے بندے تیار کیتے تھے؟ اللہ. اور میں جنازے وینا وا فتح پوریو، مینوں اللہ دی عزت دی قسم ہے، میں جنازے وینا وا میں ویکھ کے حیران ہو جانا. سینکڑوں دی تعداد نال، ہزاروں دی تعداد نال، بعض دفعہ لکھاں دی تعداد نال جنازے ہوندے نے تے جنازے دی دعا پڑھن والے وچوں چند بندے نہیں ہوندے. اللہ. تے میں او جنازے وینا وا، جنازے دے 400 بندہ ہوندا ہے، 400 وچوں 300 علماء ہوندے نے. اس واسطے اپنے جنازے واسطے چنگے بندے تیار کرو. وہ ہونگے تعلق رکھو چنگے بندے نال، جاری رکھو چنگے بندے نال رکھو اللہ واسطے، اللہ دی رضا واسطے. ایسے بندے بھی آئے نے جنہاں دے یار جنازہ پڑھن واسطے لکھاں دی تعداد وچ ہوندے نے. آوندا غسل دا طریقہ بھی نہیں، آوندا وضو دا طریقہ بھی نہیں. انہاں نوں یہ نہیں پتہ نیت کیڑی کرنی ہے تے کیڑی نہیں کرنی بھی ہے کہ نہیں کرنی. انہاں نوں یہ نہیں پتہ درود پاک جنازے تے پڑھنا ہے کہ نہیں پڑھنا، کیڑا پڑھنا ہے تے کیڑا نہیں پڑھنا. انہوں نے یہ نہیں پتا ہے واسطے ترلا کیویں کرنا ہے اپنے مالک دے کولوں. ادو پتہ لگے گا. میرے عنوان کو رسمی رواجی سمجھو گے نا کہ فاروقی نے آج جناب جمعہ پڑھایا یار چنگے بناؤ، دنیا دے فائدہ مثالاں دتیاں نے، یہ کیڑا عنوان سی؟ یہ میری گل تانوں ادو یاد آئے گی جدوں تسی سب تو اگے ہو گے، تواڈے پیچھے امام ہوئے گا، امام دے پیچھے کئی لوگ ہون گے، بول نہیں سکو گے، حسد کر رہے ہو گے کاش زیادہ نہیں تے 40 بندے تے اور نیک بندے ہوندے جڑے میرے واسطے رو کے رب کو دعا کرتے رب نوں جنت عطا کر. اللہ دے بندو نیک لوگاں نال تعلق بناؤ، نیک لوگاں نال. اور خدا دی قسم جنہاں لوگاں نوں پتہ ہے نا کہ نیک لوگاں دی رفاقت کی ہے، نیک لوگاں دا تعلق کی ہے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آخری ٹائم آخری سال ہے، ٹائم پورا ہو گیا، آخری سال ہے.
اپنی بیٹی عبداللہ کو پتا کیا دیتے یار میرا دل کرتا ہے کہ میری قبر بھی نیک لوگاں نال جڑے سب تو زیادہ، حالانکہ صحابہ باقی جڑے بقی سن وہ بھی تے نیک سن، میرا دل کرتا ہے میں ساری زندگی کائنات دے نیکاں نال گزاری ہے، میرا دل کرتا ہے میں قیامت تک لیٹاں بھی تے ابو بکر و عمر جو کائنات دے نیکاں دے سردار نے انہاں نال لیٹاں۔ اور بھائیو دنیا تے رہنا بھی نیکاں نال تے دنیا دے جناب جان لگیاں لیٹن دی خواہش تے قبر دی خواہش بھی نیکاں نال کرنا ہے تے صحابہ دی سنت ہے۔ روکے آندے نے جے کہ ماں ایسا اجازت دے دے نا تے میرا دل کرتا ہے میں نیک لوگاں دے نال جا کے لیٹ جاؤں۔ تے اللہ نے لٹایا کہ نہیں بھائی؟ ستے نے کہ نہیں؟ میرے بھائیوں میں یہ بات عرض کر رہا تھا نیک لوگاں نال تعلق رکھو، اچھے لوگاں نال تعلق رکھو۔ نمازی بندے نال تہاڈی یاری ہوئے گی نا، نمازی بندے نال دکان تے بیٹھا ہے تے وہ دکان چھڈ کے مسجد آ رہا ہے اذان سن کے، پہلی گل تے تانوں ضرور کہے گا عبداللہ بھائی، ابو بکر بھائی مثال دے رہے ہیں، زید بھائی یار اذان ہو رہی ہے آ کے گپ شپ کرتے ہیں، نماز نہ پڑھ لیں ضرور کہ تے جے نام بھی کہے گا نا تے جو تانوں بیٹھے نوں چھڈ کے یہ مسجد جائے گا تو جتنا بھی گناہ گار ہے، تو جتنا بھی پاپی ہے، تو رب دے نال میری مقابلے کرنے والا تے نافرمانیاں کرنے والا، اللہ دی قسم جے تو کلمہ پڑھیا ہے نا او دے جان تو بعد ہے تیرے اندر والی بوٹی تینوں ضرور ملامت کرے گی، یار وہ چلا گیا اپنے مالک دے سامنے تے تو کیوں نہیں گیا؟ نماز نہیں بھی پڑھے گا نا یہ تینوں ضرور کہے گا، ایک دن نہیں، دو دن نہیں، کتے نہ کتے تو کہے گا یار تو چلے ہیں تے یار میں بھی تیرے نال جا کے نماز پڑھ لیں گا۔ تے برے بندے تے یہ ہو جے بھی نے اللہ دے گھر وچ اذان ہو رہی ہوندی ہے، اللہ دی قسم نال موسیقی دی آواز پہلے مٹھی ہوندی ہے کہ کہندے یار اذان ہو رہی، تسی آواز اونچی کر دو تاکہ اذان سنائی نہ۔ اور کئی بندے آتے نے اے مولویاں دا کام ہے جی، مولویاں ویلیاں نوں ہور گل ہی کوئی نہیں، یعنی ساڈا اے بغیرتی پروگرام جس طرح نہ ہوئے، اے خراب نہ آئے تے مولویاں دا کام ہے جی اذاناں دینا، اللہ دے بندو اجنا کرو، بریاں یاریاں برے تعلقات بندے نوں برباد کر دیندیاں جے، اجاڑ کے رکھ دیندیاں جے۔ نیک لوگاں دیاں دوستیاں، نیک لوگاں دے تعلقات اللہ دنیا دے بھی برکت دا سبب بنا دیندے نے، جنت دے درجات دی بلندی دا جناب عرش کے سائے دا سبب اللہ بنا دیندے نے۔ اللہ پاک دے کولوں دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق